Sadakallah ve sadaka Resulü'l Nebiyyü'l Kerim ve nahnu ala zalika lemineş şahidin ve şakirin velhamdülillahi rabbil alemin. Ya Rabbi salli ve sellim دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه واله. سر حضرات مل کے محبت نال سید ذات دے درود شریف ہو اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں، اللہ تعالیٰ تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سرور کائنات سردار دو عالم آمنہ دلال محبوب رب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین بنقش قدم پر چلنے کی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ تو سن حضرات چلاؤں اس بابرکت محفل اور گھر دے اندر شرکت فرماؤں منصور اور مقبول فرمائے. اللہ اس بندہ نہ چیز پر تقصیر انسان کو مختصر وقت دے اندر حق بات دے آکھن دی توفیق عطا فرماوے. تو سب بزرگاں نیک لوکاں کو اللہ تعالی حق بات دے سمجھن دی توفیق عطا فرمائے. سمجھاؤں سمجھن تو بعد اللہ تعالی تمام مسلمان مرد عورت کو اس پر عمل صالح دی توفیق عطا فرمائے. عزیزان محترم، پہلی مرتبہ تواڈی اس محفل دے اندر خالق کائنات نے حاضری دا موقع نصیب کیتے برادر عزیز مولانا محمد ابو بکر صاحب مدرسی اللہ العالی بار بار رابطے دے اندر رہی ہیں اور اس محفل دے بانی حضرت اقدس قاری عبدالرشید صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر کو بہشت دا باغ بناوے جنہاں نے جستجو کر کے محنت کر کے انتظام و اہتمام کرائے اور تڑپ اپنے دل دے اندر رکھ کے قرآن و حدیث دے واعظ کی دنیا تو رخصت ہو کے دعا کرتا اللہ انہاں دی قبر کو بہشت دا باغ بناوے. اور حافظ عبدالمجید صاحب مدثر اللہ العالی، اللہ انہاں کو صحت عطا فرماوے. باقی جتنے رفقا جتنے احباب اس محفل دے بانی اس محفل دے معاملین اللہ سارے کو سونے محبوب دے سچا اور پکا غلام بناوے، اللہ صحت اور عافیت نال نوازے. عزیزو کافی دیر تو تساں حضرات علماء دا بیان سن رہے وے، شعرا دا کلام سن رہے وے، پورا حضرات دی تلاوہ سن رہے وے، وقت کافی ہو چکے. قرآن مقدس دی ایک آیت مبارکہ تلاوت فرمائیے. خالق کائنات ارشاد فرمائیں کہ ایمان والو اللہ دی ذات کو ڈرو اور سچی جماعت کا ساتھ دے. ذرا محبت اللہ کو جا سبحان اللہ، اپنے دل دے اندر خوف خدا پیدا کرو اور ہمیشہ سچ بولو سچی جماعت کا ساتھ دے. وہ سونے محبوب دے صحابہ سچے، سیدنا ابو بکر صدیق سچا، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سچے، سیدنا عثمان غنی سچے، حیدر کرار سچے، سونے نبی دے سو الگ صحابہ دی جماعت سچے. محبت نہ چاہو سبحان اللہ. حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ دو چیزیں دی ضمانت تسا جاؤ اور میں قبلی والا محبوب تا کو جنت دی
ضمانت دیتا. آپ نے فرمایا تمہارے نو جبڑے دے درمیان کھڑی ہوئی موٹی زبان دے متعلق پکڑ کے حضور فرمائے کہ اپنی زبان دی حفاظت دی ضمانت دو اور اپنی شرم گاہ دی حفاظت دی ضمانت دو. میں کملی والا محبوب تو آپ کو جنت دی ضمانت دیتا. کتنی سستا سودا ہے کہ اپنی زبان کو محفوظ رکھو, اپنی زبان دے نال جڑا بولو سچ بولو, جھوٹ کول بچو. جھوٹے انسان دی کوئی عزت اور وقار نہیں. فرمایا لا کرامت للکذب, جھوٹے انسان دی کوئی عزت اور وقار نہیں. جھوٹ بندے کو تباہ و برباد کر دیندے اور سچ انسان کو نجات دے. فرمایا المسلم من سلم المسلمون من لسانه و یدی, کہ مسلمان اوئے جن ہاتھ کو جن زبان کو دوسرے مسلمان محفوظ رہے. اج دنیا دے اوتے اپنی زبان تیز تراری نال چلاون والا انسان بڑا فخر محسوس کرے دے. سنن والے انسان تذکرے کر وہنن کا بڑا ہوشیار ہے بڑا بلیار ہے, لیکن قیامت والے نہیں جس ویلے خالق کے کائنات دربار پیشتی سی دنیا دی طرح اپنی زبان بھی چلا کے دکھاون لگوے سی, جس ویلے خالق کے کائنات دے سامنے اپنی زبان نال ہیر پھیر شروع کرے سی تو اللہ تعالیٰ انی زبان دو تے مہر لا دے سی. جھوٹ بولن والی زبان اللہ بند کر دے سی, زبان تے مہر لگوے سی, ہاتھ گواہی دے ون لگوے سن, پیر گواہی دے ون لگوے سن, بندے دا اپنا وجود بندے دے خلاف بولن لگوے سی. اللہ دا قرآن بیان فرمائے دے, فرمایا بسم اللہ الرحمن الرحیم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. اللہ دا قرآن دے جس ویلے خالق کائنات دے سامنے بندہ ہیر پھیر کرن لگ سی, جھوٹ بولن لگ سی, اللہ تعالیٰ ای بندے دی زبان تے مہر لا دے سی, زبان بند تھی وے سی, ہاتھ بولن لگوے سن, بندے دے اپنے پیر بندے دے خلاف گواہیاں دیون لگوے سن, جس ویلے بندے دا اپنا وجود بندے دے خلاف بولن لگوے سی, بندہ حیران تے پریشان تھی سی کہ ہاتھ میرے وجود دا حصہ, پیر میرے وجود دا حصہ, میرا وجود میرے خلاف کیوں بولن لگے, میرا وجود میرے خلاف کیوں گواہیاں دیون لگے. بندہ بے بس تھی کہ اپنے وجود کو خطاب کرے سی, وقالوا لجلودهم لما شهدتم علينا, اپنے وجود کو بندہ آنکھا لگ رہے سی, میرا وجود میرے خلاف کرو گی, ہاتھ تو سوی تا میرے وجود دا حصہ ہو, پیر تو سوی تا میرے وجود دا حصہ ہو, میرا وجود میرے خلاف گواہیاں کھڑا دے دے. جس ویلے اپنے وجود کو پوچھا شروع کرے سی بندے دا وجود وال بولن لگ رہے سی, قالوا انتق اللہ الذی انتق کل شیء وهو خلقكم أول مرة وإليه ترجعون. سارا وجود بولے لگے سی کیسے اپنی مرضی نال تے نہیں بولے لگے, سگو رب نے بلوائے جس ذات نے ساری کائنات کو بولن دی توفیق بخشی ہے. زبان تا گوشت دا وجود دا حصہ ہے, گوشت دی ایک موٹی ہے, اللہ نے زبان کو بولن دی توفیق دیتی ہے. زبان ساری بلندی نہیں تھکدی جے اللہ زبان تے مہر لا دے, ہاتھ تو کول بلواوے او مالک ہاتھ بول سکدے, پیروں کول بلواوے او مالک پیر بول سکدے, پتھراں کول بلواوے تو پتھر بول سکدے, تخت کول بلواوے تو
سکدنا سارا انسان دا وجود ہر جواب دے مان لگ ویسی اسا اپنی مرضی نال تا نہیں بولن لگے سان کو رب نے بلوائے جس ذات نے ساری کائنات کو بولن دی توفیق بخشی ہے میرے بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں اج انسان سارا دی اپنی زبان استعمال کریں دے اپنی زبان تے بھی تو جیوی طرف مرضی آوے اشارے کر چھڑے دے جینو تے مرضی آوے کیچن شال چھڑے دے جڑے سوہے نبی دے صحابہ عظمت اور شان والے پروکار صحابہ زینت والے صحابہ عظمت شان والے صحابہ جنہاں کو دنیا دے اوپر خالق کائنات نے پیارے محبوب دی زبانی جنت دے ٹکٹ دیوا چھوڑے اج انسان دنیا دے اوپر بائے کے او سنے نبی دے صحابہ دے اوپر تبلا شروع کر باندے ای زبان دے نال خلف خلا جملے کڈواندے کل قیامت والے دی ہی زبان تے مہر لگ ویسی تے بندے دا وجود بندے دے خلاف بولن لگ ویسی ہاتھ گواہی دے وان لگ رہے سن اساں ہی ہاتھ دے نال قلم کم کیتے ہن اساں ہی نہ ہاتھ دے نال قلم قلم چلائے ہن اساں ہی نہ ہاتھ دے نال شرابا اٹھایا ہن ان ہاتھ دے نال غیر محرم کو پکڑیا گا پیر گواہی دے سن کہ اساں چل کے توبہ خانے دی طرف گئے اسے بے حیائی دی طرف گئے اسے بندہ چیخا مار مار کے روسی تھانا مار مار کے روسی اور اپنی زبان حال نال کھڑا ادب ہوسی او یو بیان تو الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا اپنے وجود کو کھڑا کٹے نہ ہوسی اپنے ہاتھ کو کھڑا کٹے نہ ہوسی فریاد تے کی جاری کر کے کھڑا آدا ہوسی ہائے ہائے افسوس اس ویلے نہ کملی والے محبوب دے نقش قدم تے چلن والا بن پوا میرا اٹھنا بھی حضور دی سنت مطابق ہویا پڑھنا بھی حضور دی سنت مطابق ہویا کھاونا بھی حضور دی سنت مطابق ہویا پیونا بھی حضور دی سنت مطابق ہویا پاونا بھی حضور دی سنت مطابق ہویا شادی بھی حضور دی سنت مطابق ہویا غمی بھی حضور دی سنت مطابق ہویا زندگی دے نشیب و فراز نشست و برخاز حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مطابق ہوئے نا لیکن اس ویلے دا افسوس کرنا تیرے کچھ کم نہ آسی بندہ افسوس کر کے آسی یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے افسوس اس ویلے اوارا پن بندے دے نال نہ چلا ہا نکم میں محفل دے وچ بھائی کے فضول گفتگو نہ کرا ہا شرابی دے نال سنگت نہ لاوا ہا چور دے نال سنگت نہ لاوا ہا راز عبد لٹیرے دے نال تعلق نہ جوڑا ہا اس ویلے میں اپنے آپ کو سنے محبوب دا سچا اور پکا غلام بنا کے چلنا ہا لیکن اس ویلے دا افسوس تیرے کم نہ آسی اس ویلے دا رونا تیرے کم نہ آسی اج دنیا دے اوتے رہندے ہوئے خدا اور رسول دے فرمان تے عمل کرن والا بڑوان کملی والے محبوب دے صحابہ دے آل سچی محبت کرن والا بن ون تیری دنیا بھی بن ویسی تے تیری آخرت بھی بن ویسی حضور فرمیندن کہ اپنی زبان دی حفاظت دی ضمانت لو کی زبان نال تے نہیں بولو سچ بولو جے نہیں بولو حق بولو زبان دے نال ہیر پھیر نہیں کرنی ہی زبان دے نال کہی دو تے کیتے نہیں اچھالنی حضور فرمیندن کہ سولے میں شب معراج تے تشریف لے گیا میرے رب نے میرے کو مشاہدات کرائیں آپ فرمیدن کہ میں نیچے کی ایک چیزیل میدان ہے اس میدان ہے چھوٹا سوراخ ہے اس سوراخ دے وچوں اتنے بڑے وجود والا داند نکل دے جانور بیل بڑے بڑے سینہ والا جس ورے باہر نکل کھڑ دے ورہ واپس بننا دی کوشش کرے دے لیکن واپس بن نہیں سکتا حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں جبریل ایک کیا شے دی کئی میں دی پئی ہے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام عرض کر دین آقا اے انسان دے نکے جے منہ دی مثال دی کئی میں دی پئی ہے یا اپنے چھوٹے منہ دے وچوں بہت دی گال کر چھڑے دے جس ویلے او دا فساد پھیل دے اور پریشان تھی دے چاہ دے تو کسے طریقے اے بات میرے واپس والا وے ہا لیکن ہونٹوں نکلی کوٹھوں چڑی جڑی زبان وچوں بات بندہ کڈوا دے واپس نہیں مل سکدی اس واسطے میرا عزیز بزرگ نوجوان ساتھیا اپنی زبان دی حفاظت کر اپنی زبان دے وچ ذکر اللہ دے الفاظ کی جا
تاریخ کر کے چلا کر قرآن مجید دی تلاوت زیادہ تو زیادہ کیتی کر قبلی والے محبوب دی ذات تے درود و سلام زیادہ تو زیادہ پڑھ کے چلا کر تاکہ دنیا تو رخصت تھی مو خدا وی راضی ہوے شاہ عرب وی راضی ہوے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی ام حسین نے جس ویلے آپ تعلیم حاصل کرن واسطے تیار کیتے آپ فرمائے 14 سال دی میری عمر ہے اس ویلے اما نے ابے دی جائیداد کو تقسیم کیتے 40 درہم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے حصے دے آئے اور 40 درہم آپ دے بھائی دے حصے دے آئے بھائی دا تعلق تو قرآن و حدیث دے نال نہیں جڑا انہاں دا ذکر بھی نہیں آندا آپ دا تعلق جو خدا دے قرآن نال وچ محبوب دے فرمان نال جڑ گئے قیامت تک واسطے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا ذکر میں جاری ہو ساری راستے اما تیار کیتے فرمایا اے اپنے ابے دی جائیداد 40 درہم تہاڈے حصے دے تہاڈے اس سفر دے سامان گنجی دے اندر میں سی کے رکھدی پئی ہاں ایکو استعمال کرائے تعلیم حاصل کرن واسطے تیار تھی ونجو لیکن بیٹا ایک بات میری سنو والی جان چلی ونجے مال چلا ونجے لیکن اپنی ہی زبان دے نال کدی جھوٹ نہ بولا ہے جتنے اولیاء اللہ جتنے بزرگاں دے واقعات سنتے ہو کتاباں دے اندر پڑھتے ہو انہیں دا تنے تنہا کمال نہیں انہیں دے پچھو تربیت کرن والی اما دا کمال ہے ماں نے محنت کر کے بچے دا تعلق جو قرآن و حدیث نال خدا دی ذات نال جڑوا چھوڑے اور بچے نے عمل کیتے اللہ نے اتنا مقام عطا فرمایا جو رہتی دنیا تک قیامت تک واسطے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا ذکر ہی کیندا رہا سی اولیاء اللہ دی صاحب اما نے رخصت کیتے شیخ قافلے دے نال چل پئے قافلہ رواں دواں ہو گئے جنگل دے درمیان وچ قافلہ گزرن لگے ڈاکواں دی جماعت آ گئی ہے انہاں سارے قافلے والے کو لٹن شروع کر دیتے قافلے والے کو یرف مال بناون شروع کر دیتے سارے قافلے والے دے مال کھسی وین بے عزت کیتی وین ایک ڈاکو نے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے کول پوچھنا کیتے اے بالا اے دسا تیرے کول کیا چاہیے آ فرمیندن میرے کول درہم ہے ڈاکو تلاشی کرے نے جیباں نے تے موجود نہیں پکڑ کے اپنے سردار دے کول کھن گئے سردار اے وال جھوٹ بولیں دے اد میرے کول درہم تلاشی کرے نے ہے تے موجود نہیں ڈاکو دی جماعت دا سردار پچھ دے اوے بالا جھوٹ کیوں بولے نہیں آپ فرمیں او سردار میں جھوٹ نہیں کھڑا بولے دا میں سچ کھڑا آدا میری ام حسین نے کو وصیت کی تھی عبدالقادر جان لے دیوی مال لے دیوی پر جھوٹ نہ بولی میں سچ کھڑا آدا درہم میرے کول موجود ہیں پر میری جیباں وچ موجود نہیں میرے سفر والے سامان دے وچ بدے ہوئے ہیں ڈاکو نے سامان چوائے جس ویلے سامان کھولے لے دے تک گنجی دے اندر 40 درہم سیتے ہوئے رکھے ہوئے ہیں ڈاکواں دے سردار دے اکھاں وچ آنسو دی برسات لہ پئی ہے رو گیا تو اے بالا اپنی اماں دا آنکھ من کے سچ کھا بولے نہیں اسا احکم الحاکمین دے فرمان کو کڈ لے کے اودی مخلوق مخلوقات دو تے ظلم پہ کرے دے آئے اودی مخلوقات کو بے عزت کھڑے کرے دے آئے اپنی زندگی تباہ برباد کر چکے آئے آتا دی تس جلدی کرو لٹا ہویا مال کافر والے کو واپس کرو ایک سچ بولن دی برکت نتیجہ کیا نکلے جو پوری ڈاکواں دی جماعت تو فتیب ہو گئی ہے لٹا ہویا مال کافر والے کو واپس مل گئے اور شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی طرف سردار رجوع کر کے آدھے نوجوانا کو توبہ کرا جا سیدھے راہ دے اوتے لا جا ایک سچ بولن دی برکت ہے اج رات دن اسا جھوٹ دے پچھو تے چل دے ہیں تے جڑے دی دی اے موبائل دی سروس ہے یہ سارے جھوٹ وقت جا بندہ گھر جو بیٹھے تے فون آ گیا تے میں ایتھے موجود کوئی نہیں قریب بیٹھا ہے تے میں ایتھے موجود کوئی نہیں اپنی زبان کو استعمال کرو ادھر آر سچ بولو ہمیشہ سچی جماعت دا ساتھ دے ہو اور دوسرے نمبر تے حضور فرمایا اپنی شرم گاہ دی حفاظت دی ضمانت لے حضور فرمایا قیامت والے دی اپنی شرم گاہ دی حفاظت نہ کرن والے بندے جس ویلے میدان حشر دے وچ آسن اتنا ذلت بھرے انداز وچ آسن جو مرد دی شرم گاہ لگی ہوئی ہو سی عورت دی پیشانی تے اور عورت دی شرم گاہ لگی ہوئی ہو سی مرد دی پیشانی تے اس ذلت بھرے
ਵਿੱਚ ਆਸਨ ਔਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਦਾ ਦੇ ਸੀ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਅੰਦਰ ਸੱਟੋ ਜਹੰਨਮ ਦਾ ਇੱਕ ਤਬਕਾ ਹੈ ਹਾਵੀਆ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਸੱਲਮ ਇਸ਼ਾਰ ਫਰਮਾਇਆ ਕਿ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਅੰਦਰ ਇਤਨਾ ਵੱਡਾ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਹੈ ਕਿ ਹੂੰ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਇੱਕ ਚਿੰਗਾਰੀ ਜ਼ਰੇ ਦੇ ਬਰਾਬਰ ਅਗਰ ਬਾਕੀ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਚਲੀ ਵਜੇ ਪੂਰੀ ਜਹੰਨਮ ਸੜ ਕੇ ਸੋਲਾ ਥੀ ਵਸੀ ਇਤਨੀ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਹੈ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਅੱਲਾਹ ਆਦਾ ਦੇਸੀ ਕਿ ਇਨਾ ਸ਼ਰਮਗਾਹ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਨਾ ਕਰਨ ਵਾਲੇ ਮਰਦ ਔਰਤ ਇਹਨਾਂ ਕੋ ਪਕੜੋ ਖਸੀਰ ਕੇ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਅੰਦਰ ਸੱਟ ਦੇਵੋ ਇਸ ਵੇਲੇ ਹਾਵੀਆ ਤਬਕੇ ਦੇ ਅੰਦਰ ਵੇਸਣ ਇਤਨੀ ਬਦਬੂ ਇਹਨਾਂ ਦੇ ਵਜੂਦ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਸੀ ਸਾਰੀ ਜਹੰਨਮ ਵਾਲੇ ਧਾਰਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਫਰਿਆਦਾਂ ਕਰਨ ਲੱਗ ਰਹੇ ਸਨ ਯਾ ਅੱਲਾ ਪਹਿਲੇ ਕੋਈ ਸਾਡੇ ਉੱਤੇ ਅਜ਼ਾਬ ਥੋੜਾ ਤਾਂ ਨਾ ਹਾ ਇਤਨਾ ਜ਼ਿਲਤ ਭਰੇ ਅੰਦਾਜ਼ ਅਸਾਂ ਪਹਿਲੇ ਆਸੇ ਸਾਡੇ ਚਮੜੇ ਸੜਦੇ ਪੈਣ ਬੇਬਦਲਦੇ ਪੈਣ ਸੰਗਤ ਜਹਾਨ ਮੈਦੀ ਗੜ੍ਹ ਤੇ ਪੀ ਪੀ ਦੇ ਪਏ ਆਏ ਆਂਦਰਾ ਸਾਰਾ ਨਿਕਲ ਜਾ ਪੈਣ ਫਲੂਦ ਵਜੂਦ ਛਲੀਦਾ ਪਏ ਇਤਨਾ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਪਹਿਲੇ ਮੌਜੂਦ ਆ ਯਾ ਅੱਲਾਹ ਜਿਹੜੀ ਬਦਬੂ ਵਾਲਾ ਅਜ਼ਾਬ ਸਾਡੇ ਉੱਤੇ ਮੁਸੱਲਾ ਥੀ ਗਏ ਇਹ ਤਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਤੁਹਾਰੇ ਅੱਲਾਹ ਕੇ ਕੋ ਸ਼ਕਤੀ ਜੋ ਇਤਨੀ ਬਦਬੂ ਪੈਦਾ ਥੀ ਗਈ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਸੀ ਕਿ ਸਾਨੀ ਮਰਦ ਤੇ ਔਰਤੇ ਕੋ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਦਰ ਸੱਚਾ ਗਏ ਇਹ ਹੁਣੇ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਬਦਬੂ ਹੈ ਇਤਨਾ ਫੈਲੀਓ ਜੋ ਜਹੰਨਮ ਵਾਲੇ ਵੀ ਧਾਣਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰੋਂਦੇ ਪੈਣ ਮੀਆਂ ਆਪਣੀ ਸ਼ਰਮਗਾਹ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦਿਓ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦਿਓ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਸੱਲਮ ਇਸ਼ਾਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤਾਂ ਉਹ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇਣਾ لیکن اللہ معاف کرے دے یوں جن سلت بھرے انداز ساری زندگی بھی گزرتی ہے کوئی بندہ ہی ایسا نہیں جڑا اپنی زبان کی حفاظت کر سکے صحیح فرمائے جس ویلے بندہ صبح کو بیدار تھی دے اپنے بستر تو جا تلے نہیں اترا ہوندا پورے وجود دے آزا ہی زبان دے کو ہاتھ جڑے نن کہ اگر تو صحیح چلدی رہ گی ہوں اسی بھی تیرے نال صحیح چل سی اگر تائیں کوئی کیڑا پن افطار کیتا اساں بھی سارا دن تیرے نال مریض دے کٹھی دے رہوے سی یہ زبان ہے جڑی بندے کو عزت نہیں ویندی ہے یہ زبان ہے جڑی بندے کو ذلیل و خوار کرے زبان دی حفاظت کرن والے انسان کو اللہ ایسا مرتبہ اور مقام دے دے کہ حضور دے صحابہ دی یہ کیفیت ہے فرمیندن کہ جس ویلے تقاضے واسطے اساں ویندے آسے زبان ساری اتنی ذکر اللہ دے اوپر چلی ہوئی ہے کہ پکڑ کے باندھے ہاسے رک دی نہ ہے تقاضے دی حالت ہے اپنی زبان کو چھال کے باندھے ہاسے جیسا وقت کراس کرے دے ہاسے اور اللہ دے الفاظ قرار کول ذکر اللہ کول وہ مٹھی نہ تھی نہیں ہے رک دی نہ ہے اتنی عادت بنی ہوئی ہوئے تو اٹھتے ہوئے بھی خدا کو یاد کروں بیٹھے ہوئے بھی خدا کو یاد کروں سفر حضر دے اندر بھی خدا کو یاد کروں اے ایو جے وقت دے اندر سا گئے آئے اللہ دی رحمت دی برسات دے وقت بالکل قریب آ گئے صحیح فرمایا جس ویلے ادھی رات دے وقت آ دے ماں بچے کو سماعت سنمے دیے استاد شاگرد کو سماعت سنمے دے حاکم ریایا کو سماعت سنمے دے میزبان مہمان کو سماعت سنمے دے دوست کو سماعت سنمے دے سانی مخلوقاں سنتے ہوئے نظر دیے اللہ دی رحمت دی برسات کھڑی تھی دیے رات دے 10 بج گئے رات دے 12 بج گئے رات دے 1 دا ٹائم تھے اللہ دی رحمت آوازاں دے من لگ وین دیے ہے کوئی گنہگار ہے کوئی روسیا ہے کوئی موسیا ہے کوئی کالے مقدر والا اللہ فرمے دے میرے کول جڑی شے منگسو میں مفت لے رہے ساں جنت دا سوال کرے سو تے جنت لے رہے ساں جہنم کول پناہ منگسو تے میں جہنم کول پناہ دے چھڑے ساں اولاد منگسو تے جھولے بھر چھڑے ساں رزق منگسو تے رزق حلال دے چھڑے ساں جڑی چیز دا سوال کرے دے ویسو تو سمجھ دے ویسو میں رب تو ہاتھ دے دا ویساں تہاڈے آمڑے چ دے رے دامن پھیلاون چ دے رے منگڑے چ دے رے میں رب دے دیمن وچ تے راضی ہون وچ کوئی دیر کوئی نہیں آواز دا دیے کہ نبی عبادی علی انا الغفور الرحیم
اللہ فرمائے میرے سونے محبوب میرے بندے کو خبر دے دے جو میں بخشن والی ذات غفور رحیم ذات جس ویلے گنہگار بندہ خدا دے درد تے آ کے مہدے تے روندے اللہ دی ذات کول منگن شروع کریں دے اللہ کہیں عبادت اتنی خوش نہیں تھی دا جتنی گنہگار بندے دی توبہ تے خدا خوش تھی دے اپنے ماضی دے گناہ تے شرمسار تھی کے جنو آنسو وچ وہے دے ہوندو تہاڈے اکھے وچ نکلے ہویا خوف خدا والے آنسو دی اتنی قدر و قیمت ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے نوں قیامت والے دی جہنم اتنے جلال اور جوبن دے اندر ہوسی پورے میدان حشر دے وچ جہنم دے شعلے میں بکھرے ہوئے ہوسن اللہ تبارک و تعالی ارشاد فرمائے سن جبریل جہنم اتنے جلال اور جوبن دے اندر ہے اگر پوری دنیا دے سمندر دا پانی اکٹھا کر کے سٹ دتا ونجے اے پچھڑے تے نہ سی دودو وجدی ویسی لیکن اللہ تبارک و تعالی ہے شیشی عطا فرمائے شیشی دے اندر پانی دے حسن تے چند قطرے اللہ فرمائے جبریل اگر اے شیشی کمری والے محبوب دے ہاتھ مبارک دے اندر پہنچا دتی ونجے اور میرا سونا محبوب اپنے ہاتھ مبارک نال شیشی کو کھول کے یہ پانی دے قطرے کو جہنم دی طرف میں چھنڈا چھڑے وے پوری جہنم دی بھا سکر کے اپنی جاد اتے پہنچ وے سی اتنا شولے جو پورے میدان حشر دے وچ پورے میدان دے وچ میں کھنڈے ہوئے سارے کلوز تھی کہ اپنی جات چلے وے سن حضرت جبریل علیہ السلام عرض کردے میرا اللہ تو صدا ارشاد فرمائے پوری دنیا دے سمندر دا پانی سٹو اے بچڑے تنا سی جو جو ودھدی وے سی اللہ شیشے دے اندر پانی دے ہن تا چند قطرے انہاں دی کیا تاثیر ہے اللہ فرمائے نے جبریل اے امید بٹھڑے گنہگار بندے دے اکھی دا پانی ہے جے کو اولاد چھوڑ گئی ہے برادری چھوڑ گئی ہے رشتہ دار چھوڑ گیا تعلقات والے چھوڑ گیا وجود دی طاقت ختم تھی گئی ہے لنگر دے سہارے چل دا چل دا اللہ فرمائے میں خدا دے درد تے آ کے میرا کڑا گنہگار آ کے رو پے خوف خدا دی وجہ نال اکھی وچوں پانی دے قطرے تے ٹھٹن اجا زمین تے نہیں پہنچے انہاں دی اتنی قدر و قیمت ہے اتنا وقار ہے اگر اے پانی دے قطرے میں جہنم دی بھا تے سٹ لے وا تا پوری جہنم دی بھا وی پچھ وے سی بنا ہے مالک رحمت کے قابل یا کر ہر گھڑی ذکر الہی خدا تیرا ہے گر تو ہے خدا کا بھروسہ کچھ نہیں ہے غافل قضا کا پتہ ہی نہ چل سی زندگی دا اختتام تھی ویسی قاری عبد الرشید صاحب رحمتہ اللہ علیہ دی دل دی کیا تمنا آرزو ہے کہ میں انتظام کراواں علماء آسن قرآن سنساں واعظ سنساں اور محفل دی میں سجاوٹ بنساں ایسے ہی اللہ نے انہاں کو اپنے ہاں سڑ گئے کوئی زندگی دا پتہ چل کوئی دیر لگ دی ہے اور اے محفل قیامت تک واسطے انہاں واسطے صدقہ جاریہ ہے قیامت تک انہاں کو اے ثواب ای چیز دا ملدا راسی اگر اج کوئی بندہ سارے واعظ و نصیحت تے کملی والے محبوب دے فرمان تے عمل پیرا تھی کہ کہیں ایک بات دے تے عمل شروع کر دے وے ای دا بدلہ نتیجہ کیا مل سی کہ انتظامیہ دی نداد واعظ کرن والے دی نداد سنن والے دی نداد اور محفل دی بنیاد رکھن والے دی نداد قیامت تک واسطے ہوندا تے اللہ دی رحمت دی برسات تھی دی رہی تو میں دعا کرتا جو اللہ قاری صاحب دی قبر کو بہشت باغ بناوے بڑے بڑے دنیا دار شہنشاہ دنیا کو چھوڑ کے چلے گن خالی ہاتھ چلے گن یہ دنیا کہیں دا ساتھ نہیں دے دی اگر بندے دا ساتھ دے سن تا نیک اعمال ساتھ دے سن ای جگ او تو ٹر کئی بادشاہ گئے ای جگ او تو ٹر کئی بادشاہ گئے باجو عمل دے کچھ بھی نہ چاہ گئے باجو عمل دے باجو عمل دے کچھ بھی نہ چاہ گئے مٹیاں تے رل گئے تاج شہانا مٹیاں تے رل گئے تاج شہانا کلڑی قبر وچ اسی ٹھکانا فانی جہانے اتا کئی نہیں رہنا فانی جہانے اتا کئی نہیں رہنا کلڑی قبر وچ اسی ٹھکانا فانی جہانے مسافر قبر دا کت رہ دیاری او مکان اے جا جن نہیں کوئی باری مسافر قبر دا
ਬਿਮਾਰੀ ਖਾਕ ਦਾ ਬਿਸਤਰ ਖਾਕ ਸਿਰਾਣਾ ਖਾਕ ਦਾ ਬਿਸਤਰ ਖਾਕ ਸਿਰਾਣਾ ਕਲੜੀ ਕਬਰ ਵਿੱਚ ਹੋਸ਼ੀ ਟਿਕਾਣਾ ਫਾਨੀ ਜਹਾਨੇ ਇਥਾ ਕਈ ਨਿਰਾਣਾ ਫਾਨੀ ਜਹਾਨੇ ਇਥਾ ਕਈ ਨਿਰਾਣਾ ਕਲੜੀ ਕਬਰ ਵਿੱਚ ਹੋਸ਼ੀ ਟਿਕਾਣਾ ਫਾਨੀ ਜਹਾਨੇ ਹਾਏ ਹਾਏ ਕਰੀਂਦੇ ਗਲ ਗਈ ਹਯਾਤੀ ਆਪਣੇ ਅੰਦਰ ਵਿੱਚ ਪਾਇਓ ਨਾ ਛਾਤੀ ਹਾਏ ਹਾਏ ਕਰੀਂਦੇ ਗਲ ਗਈ ਹਯਾਤੀ ਆਪਣੇ ਅੰਦਰ ਵਿੱਚ ਪਾਇਓ ਨਾ ਛਾਤੀ ਸੁੱਖ ਵੇ ਭਿਰਾਂਦਾ ਤੇ ਕੋ ਨਿਭਾਣਾ ਸੁੱਖ ਵੇ ਭਿਰਾਂਦਾ ਤੇ ਕੋ ਨਿਭਾਣਾ ਕਲੜੀ ਕਬਰ ਵਿੱਚ ਹੋਸ਼ੀ ਟਿਕਾਣਾ ਫਾਨੀ ਜਹਾਨੇ ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਵਫਾ ਹੈ ਦੌਲਤ ਦੁਨੀਆ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਬੇਵਫਾ ਹਨ ਮੁਹੱਲਾਤ ਬੇਵਫਾ ਮਾਰਕੀਟਾਂ ਬੇਵਫਾ ਜਾਇਦਾਦਾਂ ਬੇਵਫਾ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੇਵਫਾ ਹੈ ساری دنیا دنیا تے پئی رہے سی پر یہ اعمال ہیں جڑے اوکھے موڑ تے بندے دا ساتھ ملے ہو سن اور شیخ ابو صالح رحمت اللہ علیہ کے متعلق مورخین مفسرین حضرات نے لکھے کہ اتنا خوف خدا والے کہ جنگل دے درمیان وچ بیٹھ کے ساری ساری رات اللہ دی یاد گزار لینا اور آپ بیٹھے لا الہ الا اللہ سارے پڑھ کے نو اللہ کرے مد میرے جملے نصیب تھی پوے لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ساری ساری رات جگرا جگ کر پائے کے اللہ والا اللہ کی ذات نال تعلق جوڑی بیٹھے آپ ہجا جو چھوڑ کے دوسری جگہ دی طرف چلن لگے رستے دے اندر پہنچ رہے گئے وہاں دی ہوئی ندی نہر آ گئی ہے آپ نے خیال کیتے وضو تازہ کر کے نہ تقاضا کرن تو بعد نہر دے تے وضو فرما رہی ہے نہر دے وچ لڑتا ہویا ہے کہ سیب آپ دے ہاتھ تے لگ گئے آپ نے پکڑے کئی دن گزر گئے ہن فاقے دی حالت بھوک لگی ہوئی ہے آپ کھا بیٹھے جس ویلے سیب کھا بیٹھے دل دے اندر خوف خدا پیدا تھی گئے اگر اللہ قیامت والے دی پوچھ گنے میں خدا کو کیا جواب دیسا لڑتا ہویا سیب میرا تنا پتہ نہیں کیڑی جات آندا پے کیڑے حساب وچ آندا پے کیڑے باپ تو آندا پے دل دے اندر خوف خدا پیدا تھی گئے آپ نہر دے کنارے تے چلن لگ ونجا دیکھا جڑی نہر اے باغ دے نال تکتی کبھی گزرتی ہے اس باغ دے مالک کول ون کہندی مغفرت کراواں بخشش کراواں اگر قیامت والے دی اللہ میرے کول پوچھ گی نے میں اللہ کو کیا جواب دے سا خوف خدا والے بندے کامیاب و اما من خوف مقام ربہ ونہى النفس عن الهوى کچھ یہ کہنا سبحان اللہ سر حضرات محبت رنا کہنا سبحان اللہ ایک بات ایسی ہے جو وقت نیندر تا شروع ہے تو ہاں تو بھی نیندر تے میرے گلے تے بھی اثر شروع کر دینے جو رات تے بعد دا بڑا مسئلہ ہو گئے کہ اگر تو سب بیداری دا ثبوت دے سو میں انشاءاللہ تو سب بلے دے سو میں بھی تورے نال کیوں کھل دا سا اکنا سبحان اللہ اللہ فرمائے جنہ بندہ در گئے خدا دے سامنے پہ سیمن کول اپنے خیشات دے اوتے کنٹرول پا گئے جو اللہ دے سامنے پہ سی کہ اللہ کو کیا جواب دے سا جو ہاں دے دل خوف خدا پیدا تھی گئے جو میں جو کھا بیٹھا اگر اللہ میرے کول پوچھے حساب گنے میں خدا کو کیا جواب دے سا چل دیا چل دیا میں
شہنشاہ آکھن لگے لقمان حکیم اگر میں آکھے پورے تو پورا حصہ حلقہ تو حلقہ حصہ تو تسا زبان اور دل کا ڈائیو میں کہ چنگے تو چنگا حصہ نکھو تو تسا زبان اور دل کا ڈائیو تو حضرت لقمان حکیم فرماؤں لگے کہ شہنشاہ اگر زبان اور دل انسان دے صاف نہ ہو من تا ہی جی غلیظ ترین چیز کوئی ہے نہ اگر زبان اور دل پاک اور صاف ہو من تا ہی جی پاکیدہ چیز بھی ہے کوئی جا سارا دن اپنی ہی زبان دے نال شکر اللہ دے کلمات جاری رکھو اللہ دی ذات نال تعلق جوڑو اپنی زبان کو محفوظ رکھو سونے نبی دے یاراں دے اوتے کیچڑ نہ اچھالو کہیں مسلمان دے اوتے کیچڑ نہ اچھالو اپنی زبان کو محفوظ رکھو اپنی شرمگاہ کو محفوظ رکھو دنیا تو رخصت ہو خدا بھی راضی ہوئے شہنشاہ عرب بھی راضی ہو دنیا ہی بن پوے آخرت ہی بن پوے تو میں دعا کرتا ہوں جو اللہ میری تاری حاضری کو قبول فرماوے اللہ اس محفل مجلس کو قبول فرماتے حضرت قاری عبدالرشید صاحب رحمۃ اللہ علیہ دی قبر کو اللہ بہشت پاک بناوے اور ابو بکر صاحب دی محنت کاوش کو اللہ قبول فرماوے سارے چل امن کو اللہ قبول فرماوے.